ذرا ذوق نال بولو سبحان اللہ. آؤ مدینے دی سیر کریے. محبت کی ہے سونے دا عشق ہے. اللہ اکبر. رب دیا بندیا صبح دا ویلا ہے. اللہ دے پاک نبی نے نماز ادا فرمائی. میرے آقا نے فرمایا صحابہ چلو چلیے مدینے دے بازاراں دی سیر کر کے آئیے. اللہ دے پاک نبی گئے مدینے دے بازاراں دی حضور نے سیر فرمائی. توجہ کریا جے مدینے دے بازاراں دی اللہ دے پاک نبی نے سیر کی. سیر کردیاں اللہ دے پاک نبی مدینے دی بستی دے وچوں جدوں باہر آئے دور ویکھیا خیمے لگے ہوئے نے, شامیانے لگے ہوئے نے, ڈیرا بنیا ہوا ہے. میرے آقا نے فرمایا صحابہ چلو چلیے ویکھ کے آئیے. لگتا ہے مسافر راتوں رات مدینے میں آ گئے نے. چلو چلیے انہاں نوں مل کے آئیے. میرے پاک نبی صحابہ نوں نال لے کے گئے. جا کے ویکھیا ایک قافلہ راتوں رات مدینے کی بستی تو باہر آ کے اتریا, ڈیرا لا لیا ہے. میرے آقا نے فرمایا بیلیا کہڑے علاقے دے وچوں آئے؟ اپنے علاقے دا تعارف کروایا. اساں اونٹاں دے وپاری ہاں, اونٹاں دی تجارت کرنے ہاں, ادھروں خرید بھی لینے ہاں, فروخت بھی کر دینے ہاں. ساڈا زندگی دا روزگار ایویں چلدا. توجہ کریا جے, ذرا توجہ کریا جے. ساڈا زندگی دا روزگار ایویں چلدا, تجارت کرنے ہاں, اونٹاں دے وپاری ہاں. کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم سیر کردیاں آئے. اس قافلے دا جڑا سپہ سالار سی دا نام حضرت طارق بن عبداللہ المحاربی رحمت اللہ تعالی علیہ. آپ نے فرمایا تہاڈا سپہ سالار کون ہے؟ تہاڈا سالار کون ہے قافلے دا؟ تہاڈا سردار کون ہے؟ حضرت عبداللہ اکے آئے. میرے آقا نے ایک سرخ رنگ دا اونٹ پسند کیتا. میرے آقا نے فرمایا اے اونٹ بیچنا جے, انہاں معقول رقم مانگ لئی. میرے آقا نے فرمایا رقم پہنچ جاوے کی فکر نہ کرے آگے. میرے آقا نے اونٹ کی نہار پھڑی, اونٹ دیاں باگاں نبی پاک نے پھڑ لیاں تے لے کے تر پئے. قافلے والیاں نے پچھوں آواز نہیں ماری, کسے نے آواز نہیں ماری. جدوں اللہ دے پاک نبی بستی وچ لے کے آ گئے, اونٹ بستی وچ اللہ دا پیارا محبوب لے کے آ گیا. ایک دوسرے دے نال گلاں کردے نے, کنے دا ویچیا ہے, کنے پیسے لے. او آتا پیسے تے نہیں لے, پھر تے جاندا ہوے گا, جاندا ہوے گا, جاندا ہوے گا. کہن لگا جاندا بھی نہیں, میں ویکھیا بھی نہیں. پہلی ملاقات ایک دوسرے دے نال ملامت کردے نے پئے, جھگڑدے نے پئے. صبح دا ویلا اونٹ ہتھوں گوا دتا ہے, سودا خراب کر دیتا ہے. آپس کے اندر جھگڑا کردے نے. ایک خیمے دے وچوں عورت اٹھی ہے, توڑ کے آندی وے قافلے والے نہ ملامت کرو, نہ لڑائی کرو. جڑا اونٹ لے گیا ہے او دے بارے کوئی گل نہ کریا جے کہ تھوڑے پیسے نہ آئے, وہی چٹی میں بھر دیواں گی. انہاں آکھیا تو جان دی ہوے گی. کہن لگی جان دی میں بھی تے نہیں, پر میں ویکھیا اے جدوں ٹریا آوندا سی, جدوں ٹریا آوندا سی, جدوں ٹریا آوندا سی, میں ویکھیا اج لگدا اے جویں دے چاک سورے فرشتے آئے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ غوثیہ, تاجدار ختم نبوت. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. نعرہ حیدری. شام دا ویلا ہویا, کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ
کھجوراں دا دتا نال انہاں دی رقم دتی انہاں دا جو معاوضہ بندا سی دتا فرمایا جاؤ قافلے والیاں نوں دے کے آؤ تے نال پیغام دے آج اے کھجوراں ساڈے سونے نبی نے تہاڈی مہمان نوازی واسطے بھیجیاں نے تہاڈی مہمان نوازی واسطے بھیجیاں نے اے تہاڈی رقم ہے نالے کھجوراں کھا رہے نے نالے پوچھ دے نے آن والا کون آن والا کون آن والا کون اساں تے آکھیا ساڈی رقم ڈوب گئی ساڈا اونٹ چلا گیا پیسے مر گئے ساڈے پیسے سانوں نہیں ملنے رب دے بندیا قربان جاواں میرے پاک نبی دے یاراں نے فرمایا ایڈا سونا ہے ایڈا سونا ہے اے کسے دا کچھ نہیں کھاندا بلکہ کائنات دا صدقہ کھاندی صحابہ کرام نے فرمایا کائنات اس سونے دا صدقہ بس آخری گل ہے مینوں پتہ ہے کدوں چھڈنا یہ کسی دا نہیں بلکہ کائنات دا صدقہ کھان رہی ہے اے تو وجہ اے میرا محبوب نہیں دکھا اے جنوں ویکھ کے چن شرماوے اے بدلی کردی اے لشک نہ مارے جے سونا جھاتی پاوے کہ جے سونا ہاتھ رکھے پھلاں وچ کہ ہاتھ پھلاں رل جاوے کہ جے ہو جاوے وہ سیر کرن نو سارا گلشن سی سے نواوے آزم دا سونا ماہی مینوں کدرے نظر آیا ایڈا سونا چل سانو بھی سونے کو لے کے چل میرے آقا نے کلمہ پڑھا